سر چاکے علی دید چادر روکے اے برچدار اپنے خیمے والے پاس نہیں گیا کہ پاس ٹر پیا ہے عید فوج دا جرنیل آدھا شنیر علی دیا دھیا کچھ اتنا لطنا بھی لوٹ کی دائی ہن چہرے پاس پیا ویدہ ہے اے برچدار حساس کا کھڑا دائے ہوں دلاش ہوتے ویدہ او دیند بازو تے ہائی بھیڑ بھیرا کونا دے او دلاش ہوتے ویدہ او دیند بازو تے ہائی بھیڑ بھیرا کونا دے او کو آچھا اٹھی دے ٹھگا دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر کوئی مرے بے وطن جن لوگ کفن کوئی مرے بے وطن جن لوگ کفن وہ حسین دا چل وچ مارو بات نہ کفن نہ دفن ہانا دکت وہ جمعت پوشاک اتاری حسین سارے ماتم کرو جگتے سرداری حسین اما جائی اوریا کل بی بی بلاؤ اما جائی اوریا ہو جا مسومہ کو صدا میرے سینے تسما میں کو گل چالاؤ تے دعا فرماؤ ہے موت دی طرف تیاری حسین مسافر دی بس میرا بابا جگتے سرداری حسین مسافر دی اللہ جان دے جڑے چھوٹی اولاد آلے کھڑے ہو بابے دے سینے دا تعویذ معصومہ 4 سالاں دی دھی داتھ بین دے ہاتھ چلے کے رمنا ہے روز کھڑیا دل جدہ شام ونجائے گل یاد رکھائے جدہ شام ونجائے گل یاد رکھائے ہونا مسومہ تو وسائلی کو کول سما بہو پیار کرائے تن روان دیوائے رول گئی دکھتار بیچاری حسین مسافر دی جگتے سرداری حسین مسافر دی حسین راضی دیگر دیا لٹیاں راضی ہوئے آخری وین بھائیوں دا حکم بطور بانی دی حسیت حاضری بہو اوکھا منظر دیٹھا علی دی دی دعا منگی کرو شالا کہیں بھیڑ دا بھیرا قتل نہ تھی گئے اللہ نہ کرے کہیں بھیڑ دا بھیرا مر ونجے دعا منگی کیتی کرو بھیڑ بھیرات جنازہ کے کڑیاں پا کے نہ ہوئے بہو اوکھا منظر دیٹھے میری مرشد زادی کیڑا اوکھا منظر دیٹھے علی دی دی علی دی دی کی میں دیٹھا ہو سی منظر بھیرا بھی لے دیتے ریدہ بھی لے دیتے علی دی دی حسین راضی بابا آخری وین بس دراؤ آخر دامی دی اوہ ڈھل گئی دیگر بھیرا ویلے مغرب دی حسین نماز پڑھی نو تصویر مرا کے کیتا شکر دا سجدہ حسین میری بھر جائیا لال رلاک او بولی پہلی واری وہ آگ غازی دے معصوم یتیم سما کے روک کھڑیا دیئے میرے موت گئے مار او بھیراما دے آنکھیں علم عباس دا چاہ آنکھیں علی دی دی او ہائے میدان اللہ بھیرا دے قاتل وچ
ہائے کھڑی ہاں بے پردہ ہائے وقت تو پہلے او ویندی میں اجڑی مر بھیرا الوداع الوداع میڈا اے بے وطن ویرون سلام ہووی میں کہہ دن دا میڈا اے بے کفن ویرون رسیاں لے ہاتھ متھے ترک کے رو کے کھڑیا دیے الوداع اکبر دا بابا الوداع ٹر دے اٹھ تو سین دی آئی صدا الوداع رول میدہ ویرون الوداع الوداع بابا الوداع بس کرو اکبر دا بابا الوداع قیدیاں دیا ویر کیڑیاں مرضیاں ہن تاں بس امت دیاں جیڑیاں مرضیاں ہن تڈا مل سجدہ تھی ساری اللہم صلی اللہ محمد وعلی محمد دعا منگو اللہم صلی اچھا میں وہ جے کنیلا ماریا مسلمانہ جے کنیلا مسلمانہ جوان حسین مسافر دا جوان حسین مسافر سارے سارے یاد رکھو بابا حسین مسافر دا ارمان حسین مسافر دا ایک مندری پگتے چولا ایک مندری پگتے چولا سامان حسین مسافر دا سامان حسین مسافر دا ارمان حسین مسافر دا کائنات نہیں پورا کر سنگ دے نقصان حسین مسافر دا نقصان حسین مسافر اللہم صلی اللہ محمد وآل محمد اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا مالک اللہ عظمت سیدہ دا واسطے بانیان دی صفیہ داوی چھئی اپنی بارگاہ منظور مقبول فرما مالک بسم اللہ مالک عظمت سیدہ دا واسطے میرے اللہ میرے بھائیاں دے تمام خرچ اخراجات اپنی بارگاہ منظور مقبول فرما ڈاکٹر سیرت عباس دی زندگی دراز فرما میرا مالک اس ٹائم تائیں اے اٹھے ہوئے ہاتھ جتنے بھی تیرے دربار اچھ کھالین امام حسین دی زخمی دی زخمہ دا واسطائی جندہ سان چھوٹا دکھ ڈھیر آئیں اللہ جان دے جڑی آدھی آئی بابا بابا میں واللہ سان باوضو کھڑا ممبر حسین تے کھڑا جھولی چاہ کے دعا پیا منگدا او جا ونج دیکھیں جت بھینڈے تھی رہی ہے بیرات اس داری ہے اللہ جان دے اسائیں سے سال انکل نیر اور میں کھٹیا سے امام حسین دی ذریعے تے ایویں پیا لگ دے کروڑاں دا مجمع جو امام حسین کو پیا مل دے ایویں پیا لگ دے غریب دا وین پی آن دے ہر کوئی رووے میری معصومہ تک کوئی نہیں آئی
جندے قبر چو اجوین پیان دل میں ہون کربلا نہیں آ سکدی او غریب کربلا بابا جے ملنے شام آ بابا 1400 سال پہلے تو وین نہیں آج وین پیان دل او میں کوشش تا بہو کی تھی او مگر کھٹ گئے نسا بابا جے ملنے شام بابا او میں آکھیا جدا بابا رسن لا سلام واللہ سا رسن اج تائی لتھے کوئی نہیں رسن اج تائی لتھے کوئی نہیں نہ تھیا میں رہا بابا میرا اللہ سین دی کم سینی دا واسطہ ہی مالک او میں آکھیا جدا بابا رسن لا سلام واللہ سا میں آکھیا او رسن اج تائی لتھے کوئی نہیں رسن اج تائی لتھے کوئی او نہ تھیا میں رہا بابا اج وین پیان دے او میں دے رخسار زخمی ہل میں کروٹ نہیں بدل سکدی او میں دے رخسار زخمی ہل میرا اللہ سین دے زخمان دا واسطہ ہی انکل وانیاں تمام پریشانیاں دور فرمائے میرا اللہ جتنے حاضرین بیمار ہیں بیمار کربلا دا واسطہ ہی جتنے بھی مومن بیمار ہیں جنہ جنہ میرے ذمہ دعا لائی ہے خصوصاً انکل خاور انکل حجی لڑتا انکل منور انکل نیر اور جتنے بھی مومن بیمار ہیں مالک صحت و سلامتی عطا فرمائے میرا اللہ جتنیاں جھولیاں اولاد واسطے سکھ دین سین دی خالی جھولی دا واسطہ ہی حیاتی آلے ماتمی عزدار بچڑے عطا فرمائے خصوصاً میرے بھائی ڈاکٹر سیرت نو ماتمی عزدار بچڑا عطا فرمائے میرا اللہ بھائی دی والدہ بیمار ہے صحت و سلامتی عطا فرمائے او جائیں ہمیشہ وسدی رہن جی تپاک کا ذکر ہوندہ ہے میرے بھائیاں دی محنت اپنی بارگاہ منظور و مقبول فرما آفاق ارباب راہیل عباد انہا تمام بھیراوان دی زندگی دراز فرما والدین دا سایہ سلامت سفیر عباس دی زندگی دراز فرما میرا اللہ ساڑی لکھان دعاوان دی حکہ دعا ساڑی باہر میں وارث دا جلد ظہور فرما پاک حسین دا پاک اللہ پاک حسین دا زخمی ہتھان دا واسطہ ہی ساڑے خالی ہتھانو خالی نہ لوٹا میں مالک ساڑیاں دعاوان مستجاب فرما اللہم صلی علی محمد و آل محمد دعاوان دی قبولیت واسطے بلندتر صلوات